اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم إني أسألك علما نافعا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات دی وقار اللہ تعالی دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس مالک نے سانو اپنے گھر اندر بیٹھن دی توفیق عطا فرمائی. دعائے فرماؤ اللہ تعالیٰ ساڈا اتھے بیٹھنا باعث سے برکت بھی بنائے رحمت بھی بنائے اور ذریعہ نجات بھی بنائے. کہو آمین. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک صحابی آئے نے آ کے عرض کرتے نے اللہ دے پاک پیغمبر جی
مینو ایک مسئلہ تے دسو۔ فرمایا جی میرے صحابی، جی میرے دوست، کرو، کیا پوچھنا چاہتے ہو؟ عرض کرتے نے حضور میں نیکی کرنا چاہنا، مینو اے دسو کہ میں نیکی کدے نال کراں؟ فرمایا میرے صحابہ کا اپنی والدہ دے نال نیکی کر۔ عرض کرتے نے حضور اس تو بعد؟ فرمایا کا اپنی والدہ دے نال نیکی کر۔ حضور اس تو بعد؟ فرمایا کا اپنی والدہ دے نال نیکی کر۔ حضور اس تو بعد؟ فرمایا ابو کا اپنے والد دے نال نیکی کر۔ حضور اس تو بعد؟ فرمایا کہ اپنے بھائی دے نال نیکی کر۔ حضور اس تو بعد؟ فرمایا کہ اپنی بہن دے نال نیکی کر۔ اس مقام تے ویسے تے المسلم اخو المسلم، مسلمان آپس اندر سارے بہن بھائی نے، آپس اندر بھائی بھائی نے۔ اے تسی جتنے بھی تشریف فرماؤ اسلام دے رشتے دے نال تسی بھائی بھائی ہو، مگر اس جگہ تے جس بھائی دا ذکر ہویا ہے وہ بھائی ہے ماں جمیا، سکا بھائی، سکی بہن۔ مگر اج ساڈا انداز عجیب ہو گئے، ساڈی کفیت، ساڈی حالت عجیب ہو گئی ہے کہ اج اسی اس حدیث تو بڑے دور چلے گیا، اس حدیث تو غافل ہو گیا۔ معاشرے تے تھوڑی جی نظر ڈالنا چاہنا، پیغمبر علیہ السلام نے فرمایا اپنی ماں دے نال نیکی کر، اپنے باپ دے نال نیکی کر، اپنے بھائی دے نال نیکی کر، اپنی بہن دے نال نیکی کر۔ تے اج ساڈا پتہ کی حال ہے؟ کار باپ بلائے تے اسی انہوں جواب عجیب دینے آ، اسی باپ دی عزت نہیں کرنے۔ اگر وہ کوئی کام کہہ دینا تے آج دے نوجوان سٹوڈنٹ پڑھے لکھے یونیورسٹیاں دے کہندے نے بابا تیریاں لتاں کوئی نہیں، تو کام نہیں کر سکتا جیڑا تو مینوں کہہ رہے ہیں۔ ماں والی سائیڈ تے آ جاؤ، ماں اگر بیٹی نو یا بیٹے نو کسی انداز دے نال بلائے، ماں نو بھی ایسے طریقے دے نال جواب دتا جاندا ہے۔ بھائی بھائی دا خون دا پیاسا بنے، بھائی بہن دا خون دا پیاسا بنے، مگر حدیث اندر ہے کہ انہاں رشتے داراں دے نال تسی پیار کرو، محبت کرو، نیکی کرو۔ اسی انہاں دے نال نہیں کردے، اسی بار لوگاں دے نال جڑے ساڈے خونی رشتے دار نہیں، اسی انہاں دے نال نیکیاں کرنے ہاں۔ مگر ایک بات یاد رکھو، رب کعبہ دی قسم ہے اگر ساڈے تے باپ ناراض ہوئے، ماں ناراض ہوئے، سکا بھائی ناراض ہوئے، سکی بہن ناراض ہوئے، پوری دنیا دے نال نیکی کرو، وہ نیکی فائدہ دے سکتی؟ بولو، نیکی فائدہ نہیں دے گی جدوں تک تیرے یعنی کہ یہ چار جڑے رشتے دار نے ماں باپ بھائی بہن تیرے تے راضی نہ ہون گے، اللہ تیرے تے رحمت دا نزول نہیں فرمائے گا۔ تو حضرات دی وقار پچھلے دو خطبہ جمعۃ المبارک اندر تہاڈے سامنے اس چیز دا ذکر کیتا ہے کہ تعلق توڑنا نہیں جوڑنا چاہیے۔
صلہ رحمی کرنی چاہیے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ تعالی دی خاص رحمت دے نال تواڈے سامنے انہاں چوں ہستیاں دا ذکر کرنا ہے کہ انہاں چوں ہستیاں دے نال کتنی سانو صلہ رحمی کرنی چاہیے، کتنا سانو تعلق جوڑنا چاہیے، توڑنا نہیں چاہیے۔ اللہ دے حضور دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے پہلے سمجھن دی تے سمجھن تو بعد او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے، کہو آمین۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن، اللہ تعالی فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى اللہ اکبر۔ اللہ تعالیٰ اے سننا ذرا ترجمہ، اللہ تعالیٰ نے قرآن پاک دی اس آیت اندر کئی ایک مسائل بیان فرمائے نے، مگر اس آیت دا پہلا جز، پہلا پوائنٹ، پہلا حصہ تواڈے سامنے رکھن لگا۔ اللہ تعالیٰ فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ فرماتے نے اے میرے بندے عبادت میری کرنی ہے اور شرک نہیں کرنا۔ اللہ اکبر۔ بات مختصر کرا، اپنی بات نو آگے بڑھاوا۔ اللہ تعالیٰ نے فرمایا عبادت میری کرنی ہے اور شرک میرے نال نہیں کرنا۔ اللہ اکبر۔ ایدے تو مراد کیا گئے اللہ عبادت کیوں تواڈی کرنی ہے، اللہ شرک کیوں نہیں کرنا؟ اللہ فرماندے نے دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں عبادت میری تا کرنی ہے، شرک تا نہیں کرنا۔ کیوں؟ کیونکہ میں تینوں کلے نو پیدا فرمائے۔ اللہ اکبر۔ میرے تو علاوہ تینوں کوئی اور پیدا کرنے والا کوئی پیدا کرنے والا نہیں۔ تیرے لباس دا انتظام کیتا میں رب العالمین نے کیتا، تیرے رہن واسطے پانی تے زمین بچھونا بنا دیتا میں کلے رب العالمین نے بنا دیتا۔ بغیر ستونہ تو بغیر پلرا تو تیری چھت واسطے آسمان نو کھلار دیتا میں کلے رب العالمین نے کھلار دیتا۔ اس زمین اندر اناج اگائے نے تے میں کلے رب العالمین نے اگائے نے۔ اللہ اکبر۔ اللہ انج کہہ لیے گل مکا دیے ٹکلا دیے، پوری کائنات دا نظام چلان والا کلا رب العالمین گئے۔ اللہ اکبر۔ اللہ حضرات دی وقار انج کہہ لیے، انج کہہ لیے دن بنایا رات بنائی اللہ نے، محبت نال کو سبحان اللہ۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی، ساری کائنات بنائی اللہ نے۔ سورج چند ستارے اس دینے، سورج چند ستارے اس دینے، ویکھو لوگو رنگ برنگ نظارے اس
जुज इस आयत का मुकम्मल हो गया। अल्लाह अकबर। दूसरा मुकाम, दूसरा जुज अल्लाह ताला फरमाते ने वा बिल वालिदैनी इहसाना। फरमाया कायनात दे लोगो वालिदैन दे नाल हुस्ने सलूक करना है, वालिदैन दे नाल प्यार करना है, वालिदैन दे नाल मोहब्बत करनी है। अल्लाहु अकबर। हजरात दी वकार इस मुकाम ते अल्लाह दे पैगंबर दा एक फरमान समात फरमा लो। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम बहकी दी रिवायत है, सैयदना काब रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर देने फरमाते ने अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन खुतबा इरशाद फरमान वास्ते मिंबर ते तशरीफ फरमा बोल लगे ने। पहले कदम ते आमीन, दूसरे कदम ते आमीन, तीसरे कदम ते आमीन। खुतबा मुकम्मल होए, मुकम्मल होने तो बाद सहाबाए कराम अर्ज़ा करते ने सोनिया सानू ते दसो ना एक ही मंदिर है, पहले ते तुसी कदी इंज नहीं कीता। अल्लाह दे पैगंबर फरमाते ने हुणे हुणे जबरील आए सन, आके दुआ कर रहे सन, मैं आमीन कह रहा सा। दुआ करने वाला जबरील आमीन कहने वाला रसूल अमीन, दुआ करने वाला फरिश्तियां दा सरदार आमीन कहने वाला नबियां दा सरदार। अल्लाहु अकबर। दुआ की करते ने अल्लाह के पैगंबर जी ऐसा बंदा रमजान दे रोजे, रमजान का महीना आए रोजे नहीं रखे, अपनी मफरत नहीं करवा सकिया, अल्लाह उन्हें तबाह को बर्बाद कर दे। अल्लाह के पैगंबर ने आमीन किया। अल्लाह के पैगंबर जी ऐसा बंदा जिदे सामने तुहाडा नाम है दरूद ना पड़े, अल्लाह उन्हें बर्बाद कर दे। मेरे पैगंबर ने आमीन किया। तीसरा पॉइंट सुनना, अपनी गुफ्तगू के मुताबिक कर लगा। अल्लाह के पैगंबर जी ऐसा बंदा ओदी जिंदगी अंदर वालिदैन बुढ़ापे अंदर आए ने, इन्हें खिदमत नहीं की, वालिदैन दे नाल प्यार नहीं किया, वालिदैन दे नाल मोहब्बत नहीं की, वालिदैन दे नाल खिदमत नहीं की, प्यार नहीं किया। वालिदैन बुढ़ापे अंदर आए ने, खिदमत ना करन दी वजह तो अल्लाह दे कोलो जन्नत नहीं ले सकिया। अल्लाह ने इस बंदे नू जहन्नम रसीद कर दिता। मेरे पैगंबर ने फरमाया आमीन। वालिदैन फरमाया वा बिल वालिदैनी इहसाना, वालिदैन दे नाल की करना है? इहसान करना है। फरमाया ऐसा बंदा हलाक हो जाए, तबाह बर्बाद हो जाए कि जिस बंदे दी जिंदगी अंदर वालिदैन बुढ़ापे अंदर आए ने, वालिदैन ज़ईफ हो गए ने, वालिदैन बुजुर्ग हो गए ने, इस बंदे ने वालिदैन दी खिदमत नहीं की थी और अपने आप वासले जहन्नम कर लिए। अल्लाह दे कोलो इस हदीस तो मुराद क्या है? अल्लाह दे पाक पैगंबर और जबरील अमीन पैगाम देना चाहते ने कि जेड़ा बंदा वालिदैन दी खिदमत करेगा अल्लाह नू जन्नतुल फिरदौस दा दाखिला नसीब फरमा देगा। वालिदैन दी खिदमत नू एवें नहीं समझना। अल्लाहु अकबर। अल्लाह इंज कह लिए माँ बाप ने जन्नत दोवें ए पाक नबी फरमागे। माँ बाप ने जन्नत दोवें ए पाक नबी फरमागे। बड़ी मोहब्बत वाला जुमला इसे हदीस का तर्जुमा इस अंदाज नाल कर लगा। अल्लाहु अकबर। माँ बाप ने जन्नत दोवें दोवें ए पाक नबी फरमागे। खिदमत की जिन्ना और जन्नता में पागे।
جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے اللہ دی قسم گئے جنہ دے ماپے زندہ نے قدر کر لو دنیا تو چلے گئے تے پشتان تو بعد کوئی فائدہ نہیں آئے گا اللہ اکبر جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے رو کے عرض صداواں کر لے اللہ رحمت دعا تے کر دے رو کے عرض صداواں کر لے اللہ اکبر اللہ ماں باپ نے جنت دوئیں اے پاک نبی فرمانگے ماں باپ نے جنت دوئیں اے پاک نبی فرمانگے کائنات لوگوں اے تے ہو گیا وبالوالدین احسانا والدین دنال پیار کرنے والدین دنال محبت کرنی ہے تیسرا اصول اسے آئیدہ تو آڈے سامنے رکھن لگا اللہ فرما دینے وَبِذِلْ قُرْبَى وَبِذِلْ قُرْبَى اللہ اکبر اللہ فرما دینے کائنات لوگوں اپنے ویران دنال پیار کرنے اپنیاں بینہ دنال پیار کرنے وَبِذِلْ قُرْبَى اللہ دی قسم کے جتنیاں مرضی تفسیران دا مطالعہ کرو وَبِذِلْ قُرْبَى تو مراد سکا ویرے وَبِذِلْ قُرْبَى تو مراد سکی بیگن گئے اللہ اکبر اللہ میرے پیغمبر کئی لوگ انج کہندے نے حضرات تیزی وقار مثال سننا ذرا تینوں بات سمجھان واسطے مثال عرض کرن لگا کئی بندے کہندے نے اے میرا بڑا قریبی ہے کیوں بھائی یہ کیوں قریبی ہے کیونکہ ایدہ تے میرا ملک کے اے میرا بڑا قریبی ہے کیوں بھائی کیونکہ ایدہ تے میرا شہر کے نا اے میرا بڑا قریبی ہے نا کیوں بھائی ایدہ تے میرا پنڈ کے ناسی زندگی ایک پنڈ سربند بسر کر دے پیا اے میرا بڑا قریبی ہے کیوں بھائی ایدہ تے میرا محلہ کے رب کعبہ کی قسم کے ملک والا اینا قریبی نہیں ہو سکتا شہر والا اینا قریبی نہیں ہو سکتا گاؤں والا اینا قریبی نہیں ہو سکتا محلے والا اینا قریبی نہیں ہو سکتا جنہ قریبی تیرے ماں دے پیٹ اندروں نکلن والا تیرا بھائی تیرا قریبی ہے ایمانداری نہ دسو اینا کوئی قریبی ہو سکتا بولو جنہ قریبی کیوں جس پیٹ اندروں تو آئے جس پیٹ اندروں تو نکلے اسے پیٹ اندروں تیرا ویر بھی بولو اسے پیٹ اندروں اس ماں دے پیٹ اندروں جنم لیا تیرے ویر نے ویر تو بڑھ کے کوئی قریبی کئی بندے نے کہندے کی نے پائی جان فیس بک تے واٹس اپ تے میرے 5000 فرینڈ نے مثال سننا ذرا 5000 فرینڈ نے تے انہاں فرینڈاں نا میں روزانہ لکھ کے کرنا السلام علیکم ورحمت اللہ روزانہ میں انہاں دے نال سلام کرنا انہاں دے حال حوال پوچھنا وا اے 5000 کون نے اے 5000 دے نال دل کرے تے کدی ملاقات بھی نہ ہوئی ہوئے انہاں نو سلام کر رہے مگر جیڑا ویر جیڑا بھائی تیرے گھر دی 4 دیواری اندر رہ رہے جیڑا بھائی تیرے محلے اندر رہ رہے جیڑا بھائی تیرا ماں جمع سکا بھائی ہے او دے نال سلام لے کے گوارا نہیں او دے نال سلام لیندہ کہندہ کیے میں اے دے نال صلہ رحمی کرنا او دے نال پیار کرنا اے دے نال محبت کرنا گھر دا حال ہے
کہ اپنے باپ نو بلا کے راضی نہیں بیٹا، ایسی صلہ رحمی دا کوئی فائدہ نہیں فائدہ ہوئے گا۔ حضرات دی وقار، اگر فائدہ کرنا چاہتے ہو، اگر صلہ رحمی کرنا چاہتے ہو تے پھر اپنے سکے برا دے نال، سکے ویر دے نال صلہ رحمی کرو، جدا اجر بھی تمہیں ملے گا۔ آؤ قرآن پاک اندروں ایک مثال تہاڈے سامنے رکھن لگا۔ سکا ویر ہے، باپ ویر جڑا ہے نبی ہے، اپنے ویر دے نال کنج فائدہ کر دے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار، وابی دل قربا، اپنے ویران دے نال پیار کرو، اپنے ویران دے نال محبت کرو۔ کیوں کہ ویر جڑے نے عباد گویا کر دینے۔ اللہ دی قسم کئی بندے مینوں نظر آندے نے، کہندے کی نے قاری صاحب جی میں دنیا تے اکیلا واں، تنگا واں، بڑی کمی محسوس ہوندی ہے۔ اج دنیا تے میرا ویر زندہ گندا تے میں دکھ سکھ اپنے ویر دے نال کر لیا کردا۔ اج میرا ویر زندہ گندا، میں اپنے ویر دے نال پیار کردا، لاڈ لڈاندا۔ اج اللہ نے تینوں موقع دتا ہے نا، ویر تینوں دتا ہے نا، اس ویر دی قدر کریا کر۔ اللہ دے پیغمبر فرما دے نے بڑا بھائی جڑا ہے نا باپ دی منندگ ہے، چھوٹا بھائی اولاد دی منندگ ہے۔ چھوٹے نو چاہیے اپنے بڑے دی عزت کرے، بڑے نو چاہیے چھوٹے نال پیار کرے۔ اللہ اکبر۔ حضرات دی وقار، اگر فائدہ کرنا چاہتے ہو کہ اپنے ویران دے نال کرو۔ اللہ اکبر۔ حضرات دی وقار، سیدنا موسیٰ علیہ السلام، اللہ دے پیغمبر نے، اللہ دے پیغمبر، اللہ نے نبوت دے دیتی ہے نا۔ نبوت دین تو بعد اللہ فرما دے نے اے میرا پیغمبر موسیٰ چلنا فرعون دے دربار اندر، چلنا فرعون دے کول جا کے انہوں تبلیغ کرنا۔ اللہ اکبر۔ دعا کی کر دنے ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی واجعل لی وزیرا من اہلی واجعل لی وزیرا من اہلی۔ کاش کتے ترجمان دا گندا تے سمجھ آ جانی سی۔ واجعل لی وزیرا من اہلی۔ دعا کر دینے اللہ تیرا پیغمبر تیرے حکم دی تعمیل کردا پیا وا، مگر جاندیاں جاندیاں دعا کردا پیا اللہ انج کرنا میری زبان دی لکنت نو ختم کر دینا، اللہ میری زبان دیاں گراں نو کھول دینا، اللہ میری زبان دیاں رکاوٹاں نو دور کر دینا۔ اللہ ایک تے اے دعائیں نا میری زبان دیاں رکاوٹاں دور کرنا، اللہ شرح صدر کر دینا۔ اللہ دوسری دعا وجعل لی وزیرا من اہلی، دل کر دے جملہ پڑھدا جاواں وجعل لی وزیرا من اہلی۔ اللہ میرے ویر نو نبوت عطا کر دے، میرے ویر نو نبی بنا دے، میرے ویر نو پیغمبر بنا دے۔ وجعل لی وزیرا من اہلی۔ سن اپنے ویر نو اے کہن والے اللہ کر کے تینوں موت آ جائے تو اپنے ویراں واسطے موت منگ لے۔ سیدنا موسیٰ اپنے ویر واسطے نبوت منگ دے پینے، تو اپنے ویر واسطے غریبی منگ لے تے موسیٰ اپنے ویر واسطے نبوت منگ دے پینے، تو اپنے ویر نو گالیاں کڈنے تے نبی موسیٰ اپنے ویر واسطے نبوت منگ دے پینے۔ وجعل لی وزیرا من اہلی۔ کائنات دے لوگوں تے سیدنا موسیٰ دی دعائے نا اللہ نے کی پیغام دیتا ہے نا۔ اللہ فرماتے نے اے میرا پیغمبر موسیٰ آج دی تیری
انداز اتنا پیارا لگیا نا تو اپنے ویر واسطے بلائی منگیے اپنے ویر واسطے خیر منگیے اے میرا پیغمبر موسیٰ اسی تینوں نبی بھی بنا دیتا ہے نا تیرے سینے بھی اسی تیرا شرع صدر بھی کر دیتا ہے نا زبان دیا گرا بھی کھول دیتیاں نے اور تیرے ویر ہارون نو اسی نبوت بھی عطا کر دیتی ہے وَجَعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي سنو غور کرو اج اپنے ویر واسطے دعا کرن والے راستے چ جاندا پیا ہے شالا تو واپس نہ آئے ایکسیڈنٹ ہو جائے اے سن ذرا کہ سیدنا موسیٰ اپنے بھائی واسطے نبوت منگ دے پے نے نبوت تو بڑا کوئی اور مرتبہ ہو سکدا میں تے انج کہاں گا اگر نبوت تو بڑا کوئی اور مرتبہ ہوندا تے سیدنا موسیٰ نے اپنے سکے بھائی واسطے او رتبہ او مرتبہ اللہ دے کولوں منگ لینا سی کیونکہ جڑے ویر ہوندے نے بڑے پیارے ہوندے نے تے اج میرے بھائی خصوصی گزارش ہے کہ اپنے ماں جمعہ پراواں دے نال بد سلوکی نہ کریا کرو اپنے ویراں نو ناراض نہ کریا کرو اللہ دی قسم ہے زمین تے تیرا ویر تیرے نال ناراض ہو جائے آسمان تے میرا اللہ بھی تیرے نال ناراض ہو جائے گا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑے دو بھائی آپس اندر 3 راتاں 3 دنوں تو زیادہ ناراض رہندے نے اللہ تعالیٰ انہاں دے گھروں پیار اتفاق برکت دا نزول ختم کر دیندے نے مینوں ایک حکیم صاحب دی بات یاد آئی سماعت فرماؤ بیٹھے نے اپنی دکان تے کسے آن والے نے آ کے دسیا حکیم صاحب تہاڈی بیوی دنیا تو چلی گئی ہے کی فرماندے نے کہندے نے کہ انا للہ و انا الیہ راجعون میں صبر کرنا وا اللہ بیوی اور عطا کر دے گا دوسرا آن والا آ کے دس دے حکیم صاحب تہاڈا بیٹا بڑا فوت ہو گیا دنیا تو چلا گیا ہے فرما دے نے انا للہ و انا الیہ راجعون اللہ بیٹا بھی اور دے دے گا میں صبر کرنا تیسرا کے دس دے حکیم صاحب تہاڈا بائی سکا دنیا تو چلا گیا ہے اکھاں اندروں آنسو آ گئے نے رونا شروع کر دیتے سائل نے سوال کرنے والے نے سوال کیتا معاملہ کیا ہے وجہ کیا ہے فرماندے نے بیوی اور مل جائے گی بیٹا اور مل جائے گا نہیں مل سکدا تے بھائی اور مل سکدا فرماندے نے میری ریڑھ دی ہڈی فرماندے نے میری ریڑھ دی ہڈی جو ہے وہ اج ٹوٹ گئی ہے ختم ہو گئی ہے تو حضرات دی وقار پتہ کی چلیے اللہ تعالیٰ نے ویرانو ریڑھ دی ہڈی بنائے ویرانو بازو بنائے جڑے اپنے ویران دی قدر نہیں کر دے اللہ معاشرے اندر انہوں ذلیل و رسوا کر کے رکھ دیں بات سمجھ آ رہی ہے کہ نہیں اللہ اکبر اللہ تسی بھی کہندے ہو گے کہ قاری صاحب مضمون پتہ نہیں سانو کنج دے سناندے نے ویسے تسی لگ دے کوئی لوریاں تے ہلے ہو مگر جب تک انج دے مسائل ساڑھے سامنے نہیں آن گے زندگی گزارن دا طریقہ پتہ چل سکدا اللہ اکبر اللہ انج کہہ لیے ویر ویران دیاں باواں تے ویر ویران دے دردی ویر ویران دے دردی تے ویر ویران دیاں باواں ات ویر مرن کنڈ کھالی اللہ اکبر اللہ حضرات دی وقار ایک اور حدیث تہاڈے سامنے رکھن لگا سیدنا حسن
رضی اللہ تعالیٰ عنہ کون نے میرے پاک پیغمبر دے نواسہ رسول نے اللہ اکبر سیدنا حسن کون نے سیدنا حسین دے بڑے بھائی نے اللہ اکبر گجراتے دی وقار اج کر کے سیدنا حسن نو زید دے دیتا گیا نا سیدنا حسن زید دی مرض اندر نے ویر حسین نو پتا چلے سن ذرا ویران دی محبت وابی ذل قربا وابی ذل قربا سن ذرا ویران دا پسندر پیار سیدنا حسین نو پتا چلے نا انج کر کے دوڑ دے آندے نے آ کے اپنے ویر کسن نو بیندے نے اکھاں دروں آنسو آ جاندے نے اور سیدنا حسن دا سر اٹھا کے اپنی گود مبارک اندر رکھ دینے اور اپنے ویر دا چہرہ ویکھی آندے نے اور زبان تو فرماتے کینے میرے ویر کسن مینوں اے تے دسو نا تانوں زہر کنے دتا ہے نا سیدنا حسن فرماندے نے اللہ دی قسم اے فرمان پڑھ کے تے اکھاں دروں آنسو آ جاندے نے ویراں دی اندر اینا پیار انیاں محبتاں کتھے چلیاں گئیاں نے اج اسی کیوں اتنے بے قص ہو گیا اسی کیوں اتنے لالچی ہو گیا سیدنا حسین ارزن کر دینے میرے ویر حسن مینوں اے تے دسو نا تانوں زہر کنے دتا ہے نا سیدنا حسن فرما دینے میرے ویر حسین تم کی کریں گا ارزن کر دینے میرے ویر قسم اللہ دی قسم پیدا کرنے والے رب دی قسم اس بندے نو میں قتل کر دواں گا اس بندے نو دنیا تے نہیں چھوڑاں گا اس بندے نو دنیا تے نہیں رہن دواں گا میرے ویر حسین کیوں تجھ کرے گا عرضہ کر دینے حسن ویر تیرے نال پیار بڑھائے نا تیرے نال محبت بڑی زیادہ ہے نا اللہ اکبر کتنا پیار ہے نا کتنیاں محبتاں نے آج تو اپنے ویرانو خود زہر دینا ہے نا ادھر ویکھنا سیدنا حسن نو زہر دیتا گیا ہے نا ویر دی محبت کیے ویر دا پیار کیے وابی ذل قربا وابی ذل قربا اپنے قریبی ویران دا خیال کرو نا اپنے ماں جمع ویر دا خیال کرنا سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے کولوں کسے سوال کرنے والے نے سوال کیتا علی جی مینوں تے دسو نا ویر اندر تے دوست اندر کی فرق ہے سیدنا علی دا جواب دندیاں تختیاں تے نوٹ کر لے پنڈوریاں دے عباسیہ اج دے خطبے تو بعد اگر تو اپنے ویر دا قدر نہ کریں تیرے تو بڑا ظالم کوئی نہیں تیرے تو بڑا فاسق کوئی نہیں تیرے تو بڑا بد نصیب بندہ کوئی نہیں اس قول نو سنن تو بعد اگر تو اپنے ویر دی قدر نہ کرے فرماتے نے ویر سونے دی منندے دوست ہیرے دی منندے ویر سونے جیسا ہے دوست ہیرے جیسا ہے سوال کرنے والے نے سوال کیتا علی جی میں نو سمجھ نہیں آئی سونا سستا ہے تے ہیرا مہنگا ہے فرماتے نے سونا جتنی مرضی توڑیا جائے پھوڑیا جائے سونا سونا ہی رہے گا ہیرا ایک دفعہ ٹوٹ جائے دوبارہ ہیرا بولو سمجھ آ رہی ہے کہ نہیں دوبارہ ہیرا بن سکتا جڑ سکتا نہیں جڑ سکتا کیوں کیونکہ جتنے بھی دنیا اندر دوست دیکھیں گا لالچی دیکھیں گا جتنے بھی دوست دیکھیں گا ظالم دیکھیں گا جنی دیر تک اونا دا مطلب پورا ہے انی دیر تک تیرے نال پیار ہے جدوں مطلب نکل گیا پھر تیرے نال محبت کیوں ہیرا ایک دفعہ ٹوٹ جائے انہوں جوڑیا جائے اگر جوڑ بھی جائے گا او دے اندر دڑاڑ او دے اندر تیڑ تے سونا جیسا مرضی ہوئے انہوں پٹھی دے اندر پکایا جائے پکان تو بعد پھر سونا پہلے نالو بہتر بن جاندے وجہ کیا ہے
ویر دے نال اگر لڑائی ہو جائے نا انہوں ایک دفعہ سینے دے نال لگا لو تے ویر کی کہے گا میرے بھائی کوئی گل نہیں تو میرے تے یعنی کہ زیادتی کی تھی میں اللہ دی رضا واسطے تینوں معاف کر دیتا اور محبت دل اندر پہلے نالوں زیادہ آ جائے گی۔ اگر آزمانا چاہتی ہو اج دے خطبے تو بعد اپنے گھر جاؤ جان تو بعد اگر ناراض ہو اپنے ویر دے نال صلح کرنا تو ہاڈا کام ہے اور دل اندر محبت ڈالنا میرے اللہ رب العالمین دا کم ہے۔ مگر انج کرے کون کیونکہ اسی ایک انا پرست ہاں، اسی انا دا بت نہیں توڑ دے، اسی کہنے ہاں میں کیوں دے نال صلح کراں، مگر ویر تو بغیر انسان دی زندگی نامکمل ہے۔ ذہن اندر بٹھا لو سینے تے لکھ لو کہ ویر تو بغیر انسان دی زندگی کمپلیٹ اتھوں تک تے تواڈے سامنے رکھیے کہ یعنی کہ ویر دے نال پہلے دو جز یعنی کہ وَبِالْوَالِدَيْنَ احسانا مکمل ہو گیا، وَبِذِي الْقُرْبَى یعنی کہ اپنے ویر دے نال محبت کرو کمپلیٹ ہو گیا۔ آؤ ہن تہاڈے سامنے رکھاں کہ اپنیاں بہناں دے نال پیار بولو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد گونج پہ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل کون والا اللہ دا قرآن اور اللہ تعالی دے قرآن نے بینا دا مقام بیان کیتے۔ اللہ فرماندے نے خطبہ جمعۃ المبارک اندر اس طرح بیٹھنا بے ادبی ہے، سیدھے ہو کے بیٹھو اللہ اکبر اللہ، اے جڑیاں لتاں سامنے کر لینیاں اور دونوں گوڈیاں میں پکڑ کے بہ جانا، اے خطبہ جمعہ دی توہین ہے، سیدھے ہو کے بیٹھو۔ کیوں؟ کیونکہ مسجد اندر آندے ہو تے آن واسطے کوئی تربیت لے کے جاؤ تے کچھ تعلیم۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار اللہ کا قرآن اللہ تعالیٰ فرماتے ہیں سورۃ البقرہ گئے یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین۔ اللہ اکبر اللہ، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اس مقام تے بیان فرمایا میرے پیغمبر علیہ السلام دے کولو ایج کر کے سوال کی تھے نا آج سوال کر دینے یسألونک ماذا ينفقون، اے میرا پیغمبر سانو تے دسونا، اے نبی جی سانو تے دسونا اسی اپنا مال خرچ کرنا چاہنے ہیں کس جگہ تے مال خرچ کریے، کس جگہ تے اپنے مال نو لگائیے۔ اوے فلمہ تے مال لگان والیا، اوے ڈرامیاں تے مال خرچ کرن والیا، اوے کنجریاں تے مال خرچ کرن والیا، اللہ دا قرآن سماعت فرما یسألونک ماذا ينفقون، اللہ دے نبی جی اسی اپنا مال کس مقام تے خرچ کریے؟ اللہ تعالیٰ نے قرآن پاک نازل کر دیتا ہے، فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین، قل کہہ دیجئے اے میرا پیغمبر اعلان کر دیجئے، اے میرا پیغمبر جنہ نے تواڈے کولوں سوال کیتا ہے نا انہاں لوگاں نوں دس دو قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین، اے میرا پیغمبر انہاں لوگاں نوں دس دو اگر تسی مال خرچ کرنا چاہتے ہو اپنے والدین تے مال خرچ کرو، اپنے بوڑھے باپ تے مال خرچ کرو، اپنی بوڑھی ماں تے مال خرچ کرو، اللہ ہوئے گا کی اللہ فرماندے نے ماں تے مال خرچ کرنا تیری ذمہ داری کے، باپ تے مال خرچ
قربانیاں تے مال خرچ کرو. اللہ اکبر. ایک مثال بیان کرن لگا حضرات دی وقار. اج کئی لوگ ایسے نے فقیرنیاں تے ترس کردے نے, منگن والیاں تے ترس کردے نے, باہر دیاں عورتاں تے ترس کردے نے. سکی بہن گھر اندر آ جائے انہوں رلا کے اپنے دروازے تو واپس بھیج دیتا جاندے نا. چلی جا میری بہن چلی جانا. اللہ اکبر. اللہ دی قسم گئے اللہ دے قرآن نے فرمایا والاقربین والاقربین. اپنی بہن تے مال خرچ کرنا, اپنی ماں جمی بہن تے مال خرچ کر. اللہ دی قسم گئے مینوں وقت اجازت نہیں دے رہا مگر بہن دی عزت اندر اینیاں حدیثاں تواڈے سامنے پڑھ جاواں. اللہ دی رحمت دے نال تسی کہو بہن دا مقام اتنا زیادہ ہے اسی کیڑی دنیا اندر لگے پھرنے آ. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام اج غزوہ ذات الرقاع تو واپس آ رہے نے. سیدنا جابر رضی اللہ تعالی عنہ بھی آ رہے نے. اج کر کے سیدنا جابر دا اونٹ جڑا ہے نا کھڑا ہو گیا ہے, رک گیا ہے, چلدا نہیں پیا. میرے پیغمبر قریب آئے نے فرمایا جابر کی گل نا کی ماجرا ہے نا. حضور اونٹ تھک گیا ہے نا, حضور اونٹ ٹردا نہیں پیا. اے سننا بہن دی محبت سننا. اللہ دے پیغمبر نے اونٹ نو ہاتھ لگایا ہے نا, اونٹ نے چلنا شروع کر دیتا ہے. چلنا تے دور دی بات ہے, دوڑنا شروع کر دیتا ہے. دوڑ دیاں میرے پیغمبر دی اونٹنی دے قریب ہو گیا ہے نا. میرے پیغمبر دے قریب پہنچے نے. میرے پیغمبر نے فرمایا جابر شادی کر لئیو کہ نہیں کیتی. اللہ دے نبی جی شادی کر لئیے. فرمایا کدے نال شادی کیتی ہے. حضور میں شادی بیوہ دے نال کر لئیے. اللہ دے نبی فرماندے نے گواری دے نال کیوں نہیں کیتی. اللہ دے نبی جی میریاں نکیاں نکیاں بہناں نے اگر میں گواری دے نال کر لیندا میریاں بہناں دی تربیت نہیں سی ہونی, میریاں بہناں دی تعلیم دا خیال نہیں سی ہونا. اللہ دے نبی جی میں اپنے جذبات دی قربانی دے دیتی ہے نا. حضور میریاں بہناں نو کپڑے توپے مل جاندے نے میں اننے چ خوش ہو جانا. حضور میریاں بہناں نو روٹیاں پکیاں مل جاندیاں نے, حضور میں اننے چ خوش ہو جانا. میرے پیغمبر نے جابر دی الفاظ سنے نے. سن پنڈوریاں دیا باسیاں اپنیاں بہناں تے ظلم کرنے والوں میرے پیغمبر اودیاں گلاں سن دے نے تے مسکراندے نے. میرے پیغمبر فرماندے نے جابر اپنا اونٹ ویچنا ہی جی جی اللہ دے نبی جی ضرورت ہے نا بیچنا ہے نا. میرے پیغمبر عرضہ کرتے نے. میرے پیغمبر فرماندے نے جابر مدینے جا کے اونٹ سانو دے دیں ایدا ایک اوکیا چاندی اسی تینوں دے دوانگے. مدینے اندر پہنچے نے میرے پیغمبر نے ایک اوکیا چاندی دی تھی نا سیدنا جابر نو. اج سیدنا جابر نے چاندی والا تھیلا اپنی کمر تے اٹھایا ہے نا. اٹھان تو بعد چلنا شروع کر دیتا ہے نا. میرے پیغمبر فرماندے نے جابر ذرا واپس دیانا, پلٹ کے دوبارہ دیانا. جی اللہ دے نبی جی فرماؤ. میرے پیغمبر فرماندے نے اونٹ اسی ایک اوکیا دے بدلے رکھ لیا ہے نا, اے چاندی تیری ہو گئی ہے نا مگر اسی اونٹ تینوں تحفے اندر دینے آ. جی بزرگیوں کی وجہ ہے نا. میرے پیغمبر فرماندے نے جابر تیری بہناں دے نال پیار کرنا محبت کرنا صلہ رحمی کرن دا انداز سانو اتنا پیارا لگیا ہے نا اسی اونٹ تینوں تحفے اندر دے دیتا ہے. اے کی یہ بہن دے نال پیار ہے, محبت ہے, احترام ہے. تے اج اسی کی کرنے آ بڑی معذرت دے نال الا ماشاءاللہ کوئی ایسا بندہ ہے گا ادھروں شادی ہوندی ہے تے ادھروں کندا دیواراں وج جاندیاں نے. سکی بہن اس گھر اندر آ جائے تے اپنی بہن تے تشدد شروع ہو جاتا ہے. ادھر کی ہے ادھر شادی
کباری دے نال اس وجہ تو نہیں کی تھی کہ میریاں بہناں دی تربیت ٹھیک نہیں ہوئے گی، میریاں بہناں دا خیال کون رکھے گا؟ بہناں دے خیال واسطے شادی اپنے جذبات دی قربانی دے دیتی ہے۔ ادھر اسی کی کرنے ہاں، ادھر اسی شادی دی واسطے بہناں نو قربان کر دینے ہاں۔ ایسی انسانیت ہے۔ تو حضرات دی وقار اپنیاں بہناں دے نال پیار کرو، محبت کرو۔ بہناں دی محبت پتہ کی ہے؟ اس واقعہ نو سماعت فرمانا ذرا۔ سیدنا موسیٰ علیہ السلام بچپن اندر نے، چھوٹے نے، فرعون نے 40,000 بچیاں نو قتل کر دیتے، اور قتل کرن تو بعد ماں ڈر گئی ہے۔ موسیٰ علیہ السلام دی ماں نو الہام ہویا، فرمایا اے میری بندی، اگر تینوں فکر ہوئے، اپنے بیٹے دا ڈر ہوئے کہ فرعون قتل نہ کر دے، فرمایا انہوں صندوق اندر، ترنک اندر، اے بین دی محبت سننا دینا کہ ویر دے نال کتنی ہے، بڑی یعنی کہ تواڈے کولو 5 تو 7 منٹ اپنے ٹائم تو اوپر لے لواں گا، کیوں کہ بات مکمل ہو جائے۔ فرمایا کہ اس بچے نو ٹرنک اندر، صندوق اندر پا کے پانی اندر روڑ توں دینا، نبی بنا کے واپس اسی کر دواں گے۔ اے تے الہام ہوئے ماں نو، تے جدو سیدنا موسیٰ علیہ السلام دی ماں نے ٹرنک اندر پا کے سیدنا موسیٰ نو جدو روڑے ہے نا، اے سننا ذرا اگلی الفاظ، اللہ اکبر اللہ۔ سیدنا موسیٰ علیہ السلام ٹرنک اندر نے، صندوق اندر نے، پانی دے اتے روڑ دے جا رہے نے، اور بین کی کہندی ہے اماں کوئی ویریاں نو بھی روڑ گئے، اماں کوئی بائیاں نو بھی پانی دے اندر روڑ دے نال۔ اللہ اکبر، ادلاست ملے اماں نو، مگر بین دے کل ریا گیا نہیں، ریا گیا۔ اللہ اکبر، بین نے کی تینا انج پانی دے نال، صندوق دے نال انج دوڑدیاں جا رہیاں نے، دوڑدیاں جاندیاں پیاں نے۔ اللہ اکبر، چلاندیاں حضرات دی وقار اے صندوق جیڑا ہے نا فرعون دے گھر اندر پہنچ گئے، صندوق نو کھولیا گیا ہے۔ واقعہ مختصر کرنا چاہنا، صندوق نو کھولن تو بعد سیدنا موسیٰ علیہ السلام دا چہرہ اما جی آسیہ نے ویکھیا ہے نا، دل اندر محبت پیدا ہو گئی ہے۔ فرعون کہندے قتل کرنا ہے، اما جی فرماندیاں نے قتل نہیں کرنا۔ اللہ دا قرآن وَأَلْقَيْتُ عَلَيْكَ مُحَبَّةً مِّنِّي، اللہ نے دلان دے اندر محبت ڈال دیتی ہے نا۔ موسیٰ علیہ السلام دی حضرات دی وقار سیدنا موسیٰ علیہ السلام نو دودھ پلان واسطے نا دائیاں آ رہی نے، اے دائی او دائی، اے سجیوں کھبیوں۔ موسیٰ علیہ السلام نے کسے دائی دا دودھ نہیں پیتا، اور بین لاگو برداشت نہیں ہویا۔ فرماندیاں کی نے اگر اجازت دو تے میں ایک دائی نو، ایک مائی نو میں جاننی ہاں او دا دودھ اے بچہ پی لے گا۔ ماں جی آ گئی نے، آ کے دودھ پلایا، پی لیا۔ دسنا اے چاہنا بین دی محبت، ظلم دی تشدد، یعنی کہ پتہ ہے اس گھر اندر جیڑا جاندے بچ کے نکلدا، مگر پھر بھی اپنے بھائی واسطے اس گھر اندر چلیاں گئیاں نے۔ اج کسے نو کیا جائے نا، اج بھی جاننا وا کئی بہنا ایسیاں نے اپنے ویراں دے نال بڑا پیار کردیاں نے، بڑیاں محبتاں کردیاں نے۔ پوچھیا جائے اے سانگلا ہل اندر جڑی دکان ہے میری بہنا 1 کروڑا ارباں روپیاں دیے، تو اپنے ویر دے کیوں نہ لوا دیتی ہے؟ اے تے تیرے حصے اندر سی۔ تے اگوں نعمانی کی جواب دیندی ہے؟ کہندی ہے میرا ویر مینوں کہندا سی اگر تو مینوں ملنا چاہنا ہے، اگر تو مینوں ملنا چاہنی ہے، اگر تو میرا منہ ویکھنا چاہنی ہے، اے دکان مینوں دے دے، اگر دکان نہ
میں تینوں اپنے گھر دا دروازہ لنگن دینا اے بہن کو کہندی ہے میں دکان نو ویکھ کے خوش نہیں ہونا میں تے اپنے ویر نو ویکھ کے خوش ہونا ہے کی ہویا میں اپنے ویر واسطے کروڑاں دی قربانی کر دواں اے کیدی محبت ہے بہن دی محبت ہے اللہ اکبر اللہ آخری فرمان میرے پاک پیغمبر دا والاقربین اللہ اکبر اگر اپنیاں بہناں دے نال ظلم کر دیو اپنیاں بہناں دے نال برا سلوک کر دیو آج ہی چلے جاؤ اگر بہن چھوٹی ہے تے کوئی گل نہیں بہن بڑی ہے تے کوئی گل نہیں ہاتھ بننے تیرا کام ہے بہن تے پہلے ہی تیرے دروازے بہن تے پہلے ہی اڑیکا لگا کے بیٹھیاں نے کہ ساڈا ویر کدوں ساڈے دربار ساڈے نال پیار کرے محبت کرے اللہ اکبر اللہ اے سننا ذرا میرے پاک پیغمبر دا فرمان مختصر کرنا چاہنا مختصر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک غزوے تو واپس آ رہے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام غزوے تو واپس آ رہے نے اللہ تعالی نے فتح عطا کی ہے یا ظالمانو کافرانو اللہ دے پیغمبر دے صحابہ کرام قیدی بنا کے لے کے آ گئے نے ایک جناب جگہ تے پڑاؤ ڈالے خیمے لگا لینے ایک عورت بار بار آن دیئے آ کے میرے پیغمبر دے صحابہ کرام نو عرضہ کر دیئے والاقربین عرضہ کر دیئے میرے نبی دے یارو میں نو اپنے نبی دے نال تے ملاؤ نا اللہ دے نبی دے یارو میں تواڈے نبی دے نال ملاقات کرنا چاہنی ہاں میں نو ملاؤ تے صحیح نال میں ویکھنا چاہنی ہاں گل کرنا چاہنی ہاں صحابہ کرام نہیں جان دے رہے صحابہ کرام اندر گئے نے میرے پیغمبر دے کولو اجازت لئیے حضور عورت نال بار بار تواڈا ذکر کر رہی ہے نا میں مسلم اللہ دے نبی ملنا چاہنی ہاں میرے پیغمبر نے فرمایا اس عورت نو اندر بھیج دیتا جائے نا اس عورت نو اندر لے کے آندا جائے نا اے عورت اندر گئی نا سننا ذرا سننا اپنیاں بہناں دے نال ظلم کرنے والوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے اے عورت گئی نا اکھاں دے اندروں آنسو آ گئے نے زارو قطار رون لگ پئی ہے میرے پیغمبر فرماندے نے بی بی عورت کس وجہ تو رو رہی ہے عرضہ کر دیے اللہ دے نبی جی اج اللہ نے تانوں شاناں دتیاں نے اج اللہ نے تانوں مقام دتا ہے نا میں تواڈی ماں جمی تے نہیں رضائی بہن شیما میرے پیغمبر نے سننا ذرا گدی سننا اللہ دی قسم ایمان تازہ ہو جائے گا میرے پیغمبر نے جدو سنیا اے تے میری او بہن نا رضائی بہن حلیمہ دی بیٹی ہے نا عرضہ کر دی اللہ دے نبی جی میں تانوں چولے دیندی رہی ہاں اللہ دے نبی جی تانوں دودھ پلاندی رہی ہاں اللہ دے نبی جی میں تانوں اے سینے دے نال لگاندی رہی ہاں اللہ دے نبی جی میں تواڈے نال لاڈ لگاندی رہی ہاں اللہ دے نبی جی تانوں اے میں مکے دیاں گلیاں انج کر کے سیر کرواندی رہی ہاں میرے پیغمبر سنن دی دیر اکھاں دے اندروں گنجو آ گئے نے میرے پیغمبر نے کملی اتاری ہے نا کیڑی کملی جدے باری اللہ نے فرمایا یا ایھا المزمل یا ایھا المدثر یا ایھا المزمل یا ایھا المدثر میرے پیغمبر نے اج زمین تے بچھا دیتی ہے نا اور فرمایا میری بہنا زمین تے نہیں اس کملی تے آ کے بیٹھنا صحابہ کرام اعتراض کر دینے سونے اس کملی تے نہ بٹھاؤ اس کملی تے نہ بیٹھنے دو میرے پیغمبر فرمانے نے میرے صحابہ کرام خاموش ہو جاؤ اے میری رضائی بہنے میں پیغام دینا چاہنا بہنا دا ادب کریا کرو احترام کریا کرو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمانے نے ہاں میری بہن
दस न की चाहनी है मेरे पैगंबर दिए भैन अर्जा कर दिए ना सुन जरा अपनी भैन दे नाल लड़ाई करने वाले एक गिलास की वजह तो एक कोली की वजह तो एक घर की वजह तो मेरे पैगंबर फरमाते ने मेरी भैना मंगना की मंगना चाहनी है अर्जा कर दिए अल्लाह के नबी जी ए सहाबा कराम मेरे कबीले दिया लोगों गिरफ्तार करके लेके आ गए ने सुनना जरा आखिरी अल्फाज मेरे पैगंबर ने फरमाया मेरे सहाबा कराम ऐ मेरी बहन ना इनू भी आजाद कर दिता जाए और ये कबीले वालियों भी आजाद कर दिता जाए। हाय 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 पैगाम है मेरे पैगंबर ने पैगाम दिते अपनी बहनों का अदब करो एहतराम करो। यकीन मनो ए खुतबा जुम्मतुल मुबारक तो कोई एक दो घंटे पहले मुताला कर रहे हैं मेरे पैगंबर का ये फरमान सुन के बहकी और तिरमिज़ी की रिवायत है मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया मेरी बहन अगर मेरे घर अंदर मदीने अंदर रहना चाहनी है तो मैं हाजिर अगर अपने कबीले अंदर जाना चाहनी है तो मैं हाजिर और मेरे पैगंबर ने कल्ला आजाद नहीं किया बल्कि मेरे पैगंबर ने ऊंट बकरियां गावां अपनी भैन को तोहफे अंदर दे के वापस कबीले अंदर भेजी है। ए मुकाम की दे बहन का मुकाम है ना लड़िया करो ना नाराजगियां करिया करो अपनी बहनों के नाल सुलह करिया करो अपने वीरां के नाल सुलह करिया करो। यसअलूनका माज़ा युनफिकून कुल मा अनफक्तुम मिन खैरिन फलिल वालिदैन वल अक़ाबीन अपने वीरां के नाल भी प्यार करो अपनी बहनों के नाल भी प्यार करो। और एक छोटा जा पैगाम देना चाहना खैर इस आयत अंदर ते नहीं मगर अपने जहन के मुताबिक कि कई ऐसे मेरे भाई ने और की करते ने नजायज यानी कि अपने बाप के पीछे मां के पीछे बहन भाइयों के पीछे बीवी पे जुल्म कर देने और कई ऐसे ने नजायज यानी कि अपनी बीवी के मगर लग के बहन भाइयों पे जुल्म कर देने वालिदैन पे जुल्म कर देने किसी भी हालत अंदर वालिदैन पे जुल्म करना बहन भाइयों पे जुल्म करना अल्लाह के हुजूर दुआ है अल्लाह ताला जो कुछ सुनिया सुनाया बयान कीता अल्लाह अमल करने की तौफीक अता फरमाए। व आखिर दावाहुम अनिल हम्दुलिल्लाह।